السلام علیکم۔ آپ تے اساں نیکی کرنی کوئی نہیں ہوندی کسے نال، تے جیہڑا کردا اسی اوہنوں وی نہیں ویکھ سکدے۔ مشتاق احمد صاحب گئے سن اسرائیل دوبارہ فیر۔ چلو، اوہناں دی محنت ہے، اوہناں دی اسلام دے نال محبت ہے، پیار ہے، جدوجہد ہے اوہناں دی۔ اک بندہ جا رہیا ہے تے تسی نال نہیں جا سکدے تے پچھے دعا تے کر ہی سکدے ہو نا۔ پر اسی تے ہوئے منافق، اساں کیوں دعا کرنی ہے؟ سوشل میڈیا دے اتے میں پوسٹاں ویکھ رہیا جناب، بڑی بکواس کیتی جا رہی ہے اوہناں دے خلاف۔ ایہہ جی اوتھے گیا اے، پچھے حکومت دا خرچہ ہو گیا ہے، پیسے لوا دتے نیں، ویزا لے کے دتا ہے، ٹکٹ کرا کے دتی ہے، فلاں کیتا ہے۔ تے کتھے نہیں خرچہ ہو رہیا حکومت دا؟ حکومت دا عوام توں علاوہ ہر جگہ خرچہ ہو رہیا ہے، صرف عوام تے ہی خرچہ نہیں ہو رہیا۔ خدارا جا لین دیو اس گل نوں۔ کیہڑا کیڑا دماغ دے وچ منافقت دا جیہڑا سانوں ساہ نہیں لین دیندا کہ اپنے ویو، لائک لین دے چکر وچ ایہو جیہیاں پوسٹاں کری جاندے ہو؟ چنگے نوں چنگا تسی آپ نہیں رہن دیندے تے فیر ہر بندے نوں گلاں کرنیاں نیں۔